تسی انج پیسے پھڑاؤنے، میں انج جیب چ پا لینے۔ اوہو، اک جگہ تے کھڑے ہو جائیں نا۔ نہیں کھلوندا جی۔ آہ دکان پائی آ، ساری دیہاڑی بہہ بہہ کھچاں فیل ہو گئیاں ساڈیاں۔ اوہو، مجھے بڑا دکھ ہو رہا، آگے ہو جائیں تھوڑا سا۔ اوئے اگے سٹ ای نہ دئیں مینوں۔ ہیں؟ آہ، بعد چ پیڑھ دے پیسے وی لیندا پھراں۔ اچھا، میری بات سنیں۔ ہاں جی۔ آپ کی آنکھیں کیسے خراب ہوئی ہیں؟ او جی، میں مستریاں دا کم کردا سی جی۔ اچھا۔ راجگیری وی کر لئی دی سی۔ اچھا۔ پہلے دن جا کے میں انج کر کے اٹ سٹی آ۔ اچھا جی۔ اوہ کتے کنجر اتے فون سنن ڈیا سی۔ اوہو۔ اٹ واپس آئی، میرے مقدراں چ وجی۔ ہیں؟ اودوں دے میرے نصیب پھر گئے آ۔ نصیب پھر گئے کہ تہاڈیاں اکھاں پھر گئیاں؟ اکھاں ای پھر گئیاں، تدے رشتے داراں نے میری امداد نہیں کیتی، کہندے توں ساڈے نال اکھاں نہیں ملاؤندا۔ ہیں؟ میں کہیا جنھے جنھے میرے نال ملاؤنی، چھت تے ہو جاؤ۔ اوہو، مجھے بڑا دکھ ہوا ہے آپ کا۔ مہربانی۔ یہ آپ کے ہاتھ بھی مڑے ہوئے ہیں، کھانا کیسے کھاتے ہیں؟ انگلاں تے لگا ہاں جی۔ انگلاں تے؟ ہاں جی، کھیر پکا کے کھا لئی دی اے جی۔ چلیں، آپ ادھر جا کے کھڑے ہو جائیں، میں آپ کی لازمی مدد کروں گی۔ ارے، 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 آہ پیسے دے گئی۔ اچھا، ایڈی کو دور ٹھیک اے جی؟ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی بھج کے پیسے دین آؤ۔ ہاں۔ میں دواں گا تہانوں پیسے؟ دینا ای، توں کہہ کے نکل جاندا روز۔ میں موٹر سائیکل تے تیرے نا چناب چونک تک مگر گیا راتیں۔ میں کہیا ایہنے گل کیتی سی تے ہن کڈا تیز جان۔ میڈم۔ جی، جی۔ دوجا بلاواں جی؟ جی، جی، بلائیں۔ معذور نمبر 2 حاضر ہو۔ لتاں آلیو، لتاں بڑی نعمت آ۔ ہائے۔ اک لت چکنی بہت اوکھی آ۔ چکن والے دو وی چک لیندے آ۔ اللہ تینوں ہدایت دے دے، نہیں تے موت تے وٹ تے پئی اے۔ معذور آدمی دی بددعا ای ہوندی۔ میری بات سنیں۔ گل سناؤ جی۔ جی، آپ کی ٹانگیں کیسے خراب ہوئی ہیں؟ ایہہ جی ادھروں واپسی تے خراب ہوئی آ جی۔ واپسی پہ مطلب؟ بس جی، میں روڈ تے کھلوتا سی۔ جی۔ میرے لاگیوں دی تیز بس لنگھی آ۔ اچھا جی۔ میرے لاگوں دی تیز بس لنگھی۔ جی، جی۔ تے میں لت ایں کر لئی۔ اچھا۔ ہاں جی، میں کہیا وج جاندی فیر وی تے ٹٹنی سی۔ ہیں؟ میں اپنی ایمانداری نال ای، لیکن یقین منو۔ ہاں جی۔ مینوں ہن پتہ لگا، معذوراں لئی سارے کم بہت اوکھے آ۔ ٹرنا پھرنا، فٹبال کھیڈنا۔ چلیں، میری بات سنیں۔ میں تے اک جنازے نوں موڈھا دتا ایں کر کے۔ اچھا۔ مرے بندے نوں اتے دھرن پے گئی۔ او بھائی۔ ہاں۔ او پیسے کنے کو لیٹ آ، میرے بھروٹے تھک گئے۔ ہاں جی۔ میڈم۔ جی، جی۔ ایہہ معذور اے۔ اوہو۔ ایہدیاں تن بھیناں۔ کھوتی دے اک اوئے۔ اک بھین اوہ وی نس گئی۔ اچھا، میری بات سنیں۔ جی ہاں۔ آپ کی ٹانگیں ضائع ہوئی ہیں، مجھے بڑا دکھ ہوا ہے اس بات کا۔ بس جی، کدی کہ مینوں لگدا تہاڈی وی اک ضائع وا۔ اوہو، یہ فیشن ہے یار۔ اچھا، فیشن آ، میں کہیا پتہ نہیں تھلے وچھاؤن والا۔ ہیں؟ یہ کیا بدتمیزی ہے؟ میڈم نہیں، وہ صفائی کے لیے، صفائی کے لیے۔ صفائی کے لیے۔ بیٹھو، بیٹھو۔ گل سنو۔ ہاں۔ کنے پیسے دینے ایہناں نے؟ ایہناں نے 50,000 روپیہ۔ ایہناں نوں کہہ 2000 گھٹ کر لو، لت بدل لاں، میں تھک گئی آں دسو۔ میں کم خراب کر رہیا۔ اچھا۔ بدلیں نہ، بدلیں نہ، جدوں تھکن گیاں میرے موڈھے تے رکھ دئیں۔ ہائے۔ میڈم۔ جی، جی، تیسرے کو بلاؤ۔ سالیا، تیریاں اگے کسے نے اکھاں باہر کڈھیاں۔ معذور نمبر 3 حاضر ہو۔ آ میرے بھرا دا بڑا ظلم ہویا جی۔ کیا ہوا ہے؟ ایہنوں تے دھوندے وی ہن نال دے نیں۔ اے نائیا، ایہنوں میں 500 روپے دینا، بڑا سوہنا مینوں ایداں دھوندا جیویں اپنا بھانجا نواؤن ڈیا۔ ہائے، ایہنوں پیسے نہ دیو۔ کیوں؟ ایہدے ہتھ دا دتا وی کم نہیں آؤندا۔ لیکن ایہدیاں لتاں دیاں کیتیاں ایہدے اگے آؤن ڈئیاں۔ ایہنے نوٹ گننے کاہناں وا؟ ایہہ تے ہن تھک وی نوٹاں ڈائریکٹ ای لاؤ اے۔ ایہہ تے بڑی بڑی دور مینوں لے گیا تھک لواؤن واسطے۔ ایہہ میرے تھک تے لگا۔ ہاں، کہندا مینوں تھک چاہیدا۔ میں تاں باقاعدہ طور تے ایہدے کر کے پیڈ کارڈ بنا کے رکھے۔ میں ایہنوں بتھیرا کہیا نوٹاں نوں لائی دا، صرف ٹھیپیاں نوں وی لاؤن لگ پیا۔ اوہو، میری بات سنیں۔ جی۔ آپ کے بازو کیسے ضائع ہوئے ہیں؟ بس میں کی دساں تہانوں۔ جی، جی۔ رہن دے جے مشکل آ تے۔ ایہدے بازو ہن ضائع ہوئے، ایہدی امی ایہنوں ساریاں نوں ضائع کراؤن لگی سی۔ اوہ تاں ایہدی ماں نے حوصلہ دتا، کہندی جتھے میرا کنجر پھرنا، ایہہ وی پھری جاؤ۔ بغیر بازوآں توں زندگی بڑی افضل۔ بہت، بہت۔ میں یقین کرو، ایہہ بازو میرے گئے کداں؟ جی، جی۔ میں فاسٹ بولر سی۔ ہیں؟ میں ایڈی سپیڈ نال گیند کرائی آ، ایڈی سپیڈ نال نا میں بانہہ سٹتی اپنی۔ ہیں؟ بس اک بانہہ میری ایداں گئی آ۔ تو دوسری؟ دوجی جیہڑی سی، اوہدی وجہ نال میرا بیلنس خراب ہو گیا۔ اچھا۔ فیر میں گرن لگ گیا اک پاسے نوں۔ اچھا۔ ہاں، فیر اوہ دوجی لوا کے نا تے اپنا سیٹ پورا کیتا۔ ہن میں جدھر نوں وی جانا ہوندا، سدھا جانا۔ وی اوہ بڑی بڑی دور مینوں لے کے گیا، کہندا، "آ جا، تینوں سدھا لے جانا۔" چلو، بازو تیرے جتھے وی آ، آہ پچھوں کپڑا کڈھ اوئے۔ تے ہن پیسے مینوں جیہڑے نیں، کیہنے دینے؟ میری بات سنیں۔ تسیں دینے؟ لے توں تاں دے 5000۔ کیا کہا؟ کجھ نہیں، مینوں 5000، مینوں پیسے چاہیدے، میں تینوں دساں۔ میں تیری بانہہ مروڑ دینی تیری، میں تینوں دساں۔ میڈم۔ اچھا، میری بات سنیں، آپ کھانا کیسے کھاتے ہیں؟ کھانا بس میرے والد صاحب گھر پکھے دے نال شوارما ٹنگ جاندے آ۔ ہیں؟ بس اوہ میں پھڑ لینا جدوں گیڑا کڈھ کے آؤندا نا۔ اک دن اوہناں نے شوارما تھوڑا جیہا اچا ٹنگ تا۔ اچھا۔ ایہدے منہ تے صرف مایونیز ڈگدی رہی۔ صاف کر کر کے کہوے شوارما ڈھلا پر مایونیز بہت ہے جی۔ مایونیز ساری میرے اتے ڈگی۔ اچھا۔ اتے خشک شوارما رہ گیا۔ تے اک واری مینوں میرے ابے نوں شوارما نہیں لبھیا تے اوہنے ایہنوں ٹنگ تا پکھے اتے۔ پھر؟ بس جدوں ماڑا جیہا پکھا چلیا، میرے سامنے ایہدی آلوآں والی ٹکی آ گئی۔ ایہدی آلوآں والی ٹکی چ میں اپنی قیمے والی ٹکی ماری۔ نال میں وچ آنڈا سٹیا اک۔ تے اوہ پھل کے ایداں دا ہو گیا، ایہنوں 2 دن سوج پئی رہی۔ اوہ 5 کو منٹ ہیگے تے میں گھنٹہ گھر دھمال پا آواں۔ میڈم، آہ پیسے مینوں۔ جی، جی، یہ پیسے لیں۔ پیسے مینوں آ، پیسے مینوں چاہیدے پیسے۔ میں دیواں گا۔ کیا کر رہے آپ؟ میرے خوشی کرے۔ ہیں؟ پیسے مینوں چاہیدے، میں تینوں دساں۔ ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ جی، جی، جی۔ اک منٹ، تسیں ایتھے کھلونا۔ آہ میرے خواہش ہون ڈئی اے، خواہش۔ ہیں؟ میرے خواہش کر۔ ایتھے نہیں، ایتھے نہیں، خواہش۔ خواہش، بہہ کے، بہہ کے کر۔ بہہ کے، میری لتاں تے خواہش ہون ڈئی اے۔ اچھا، میری بات سنیں، آپ ان کو پیسے دے دیں۔ نہیں، نہیں، تسیں آپ پیسے دے کے جاؤ، ایہہ پیسے نہیں دینے۔ ایہہ پیسے نہیں دینے۔ بہتی آ جپھی اتے چڑھ کے، ایڈی کتے WWE دی ریسلر۔ آہ دیکھ، جان سینا۔ کنے کنے میری ماں نال بدتمیزی کیتی اے؟ پورے ضلعے نے، پورے ضلعے نے۔ سب اپنے دوستاں نوں ایہہ کنجر بنواؤنے آ میں ایتھے۔ کداں، کداں؟ میں سارے بنواؤنے آ۔ میں ایہدے نال نہیں، میں تاں دل کرنے آ۔ سادو لا وی۔ میں دکھاواں آ وا، اندر ہتھ لاؤنا ایہناں۔ اج کل دی والی آ۔ ہولی کر، ہولی کر، جنی تیری عمر اے نا، تیری لک نوں کھچ پے جانی اے۔ ایہنے تے گدی سٹ کے۔ آ جائی۔ گدی سٹی پہلے۔ اچھا۔ اوہ اتے تیری ماں سٹی۔ گدی دے اتے تیری ماں۔ ایہہ کیہڑے کیہڑے بدمعاش نیں، میں ساریاں نوں مسئلہ پتہ کی آ؟ بھا جی، نال آ ویکھ لا، آہ چیک ایہدے مونہہ سانوں اجنبی جیہی لگدی آ۔ بھا جی، جدوں پاکستان تے ہندوستان اکٹھا سی، جی، جی۔ اودوں کدی نہاتے ہووو؟ ماراں تیرے تھپڑ سالیا، تیرا موہرا ہلا دیاں۔ ہلے سال نہیں ہویا نہاتے نوں۔ او، تدی تہاڈی میل پکی ہو گئی۔ او ویکھ۔ لوہانہ نا۔ آہ وی کڑیے اندر، تینے ای اندر کراؤنا آ۔ خالہ جی۔ تینے کراؤنا آ۔ ایہہ تہاڈی فیکٹری چوں سارا مال آیا جی؟ ہاں جی، ہاں جی، ایہہ ای آ خواتین بروکر۔ پچھے بچیا کی ہونا ہن؟ وے میرا سیٹ آ کھلوتا۔ سیٹ؟ آہ میرا سیٹ کھلوتا۔ السلام علیکم جی۔ ایہہ تیرا سیٹ ساڈے نال سیٹ آ۔ کی حال اے؟ ساریاں توں نازک، سب توں چھوٹی آ۔ سب توں چھوٹی اے وے۔ میں کہیا بھا جی، جدوں پیدا ہوئے سی، اودوں دائی نے پانی دا ڈبہ پایا ہووے۔ یار، میں اودوں ورک کر رہیا سی۔ بچپن دی گل نہیں، نہیں پتا لگیا۔ نہیں۔ آہ جیہڑی کھڑی اے نا، جدوں پیدا ہویا، دائی نے تاں دوڑ لا تی۔ اوہنے کہیا پتا نہیں میرے کول کیس خراب ہو گیا۔ ایہہ کنجر بھردا بھردا تاں باہر آیا اے۔ اور اوہ سچی وی سی، کیس خراب ہویا۔ رولا کی ہویا؟ کیوں اکٹھیاں ہوئیاں سن؟ میں میری عزت نوں پایا ہتھ، میں تھانے فون کر کے سارے فڑواؤنے آ۔ عزت تیری لمکی پئی، ہتھ کتھے پا لیا اوہناں نے؟ ایہہ کتھے لمکے پئی آ؟ آہ ویکھ سا مینوں۔ وے جدوں میں چاہواں اودوں ٹائٹ کر لینی ہونی آ۔ اوئے تھلے بندے والی بنین پائی۔ لالا، آہ جیہڑی اُرے کھڑی اے نا، اوہ جیہڑی اُرے کھڑی اے۔ جدوں جداں ہوندا سی، اوہدی بنین میں پا لینی، میری اوہنے پا لینی۔ ہیں؟ ہائے، اوہ پھیری والے دا سی۔ چاچے اوہدے کول جیب ہے نہیں سی، میں سارے ایتھے پیسے پائی جاندا سی۔ تے چاچے ہونی موت دے کھوہ چ لگے سن۔ میں کہیا بابا، آہ جیہڑی اُرے کھڑی اے نا، آہو۔ ایہہ آپاں ویسے ای رکھ لینے آں ہتھ ٹوکے لئی۔ آہ جیہڑی سینڈل۔ اوہ کالے کپڑے والی، جے چھاپا وی پے جائے، دوہری کر کے جیب چ پا کے آواں گے، سانوں کی پتا کتھے اے۔ ویسے ماں جی، ایہہ منڈا مینوں شریف لگدا اے۔ ہاں، شریف نہیں، نہیں منڈا۔ ایہہ جیہڑی ایداں دا شریف نہیں، سیٹ کر کے آپ، ایہدے دوست بڑے واقف ہوندے ایداں دے منڈے دے۔ آ تے ملن گلن والے بندے بھا جی کدی موٹر سائیکل توں آؤن گے، اوہنے پیپ تہاڈے ول کر تا ہووے۔ توں اس طرح کر، ویراں نوں گلاں چ لا۔ ہاں۔ آ میں تیرے سامنے دو ڈبے پاواں۔ کسے غوطہ خور ذہن دے آ۔ میں پچھیا ذرا خالہ جی، تسیں کیوں رولا پایا؟ جنہاں دے ویاہ کرو، اپنے سر توں بوجھ لاہو، اسیں وی آہرے لگیے کہ اسیں محبت کردے آں۔ تہاڈے ورگے بھکھیاں ننگیاں نال ویاہ کرانا، چلو پراں مرو۔ او باہر نکل جائیے۔ ہاں، اک منٹ جی۔ سانوں بھکھا کہہ سکدے، ننگے نہیں ویکھے جانے تیرے کولوں۔ وے ننگے اسیں کاہدے دیکھیے، ننگے دیکھو تسیں۔ ہاں۔ آ ودھ ودھ گلاں کردیاں نیں ایہہ۔ ایہناں دے منہ ویکھو۔ ہاں۔ او پرلی دا منہ ویکھو جیویں ارلی دا ہوندا۔ ایہناں دے ذہن چ آ کہ ایہناں ہاشمی کشمیریاں نوں پتا نہیں جگتاں آؤندیاں نہیں۔ آؤندیاں نہیں۔ آہ ارلی دا منہ دیکھ۔ ایہہ منہ ویکھ تے میرا ویکھ۔ تے اللہ نوں یاد کر۔ جگتاں کر، جگتاں۔ جگتاں۔ ایہدا منہ ویکھو، جیویں میری منگیتر ہوندی۔ ایہدا منہ نا اوہدے ورگا ای، پر آہ نہیں۔ ہیلو۔ ایہدے منہ نوں کچھ نہ کہو وے، ایہدے منہ نوں کچھ نہ کہو۔ کیوں؟ ہائے، میرا بندہ یاد آؤندا جدوں میں ایہنوں دیکھدی۔ ایہنوں کتھوں ویکھنی؟ کھراداں دا کم کردا سی۔ جدوں شام نوں 5 وجے آؤنا، ایداں دا ای ہوندا سی۔ سارے ای ایہو جیہا ہویا۔ اوہدے نال چڑھی ہونی۔ میں کہیا، چاچو جی، ایہہ اصل چ خالہ جی گل ہیگی وے کہ اسیں تہاڈی فرزندی چانا چاہندے آں، تسیں ساڈے ہیگے او وڈے۔ ایہناں دھیاں دیاں بانہاں میرے ہتھ چ، ساڈے تناں دے ہتھاں چ پھڑا دیو۔ او یار، کنے بھاویں ایہدے پہلاں ہتھ تے شاپر چڑھا لے گا، فیر پھڑ لے گا۔ میں پت گل سن لا۔ ہاں جی۔ میں رشتے تہانوں نہیں دینے، جو مرضی ہو جاوے۔ میں کسے اچے خاندان چ ویاہوں۔ چلو نی کڑیو۔ اسیں خاندان اچا کر لینے اپنا۔ ایہہ جنا مرضی اچا کر لو، ایہنوں جنا مرضی اچا چڑھا دیو، ایہہ نیواں ای لگنا۔ میں کہیا بھا جی، ایہہ مائی نے کدی شغل نال دوستاں نے نہر چ دھکا دتا ہووے۔ توں پاگل ہو گیا؟ تینوں پتا میں 9:30 تے اکیڈمی آؤنا۔ اور کاکا، 9:30 وجے توں اکیڈمی آؤنا، نہر کیہڑا بند کر دیندے 9 وجے؟ اوتھے جدوں مرضی دھکا دے دے۔ خالہ، اوہ جیہڑی تیری پرے کڑی کھڑی آ۔ تسیں نا ایہناں نوں کچھ سمجھاؤ، جدوں بندہ بزرگ ہو جاندا نا، اوہناں دا توازی دماغ جیہڑا خراب ہو جاندا۔ میری امی بزرگ نہیں، ماشاءاللہ جوان جہان ہے۔ میں توں کراؤ جو کراؤنا، کراؤ میں توں۔ اک منٹ خالہ، توں نا اپنی کوئی چیز سٹ بہنی اے۔ تیرے نال خالہ تھوڑا جیہا چاچا وی اے۔ میں تھوڑا جیہا کاہنوں، سارا ای میں رکھیا۔ میں کہیا سونیا، تسیں آپ سمجھا لو، میرا محبت اے تے کچھ پیار کردا۔ تینوں پتا ای اے ساری۔ English, English, English. English? ہاں جی۔ I love you so much, جانو۔ I love you so much, جانو۔ جیڈی ویٹ۔ جیڈی ویٹ۔ تروڑے۔ تروڑے۔ تروڑے سوجی دی۔ سری پاوے کروڑے۔ او مر گیا اتھاں۔ تروڑے۔ ادرک والی چاہ پیا کر، تیرا تلفظ درست ہووے۔ جیڈی ویٹ۔ جیڈی ویٹ۔ تروڈے۔ تروڈے کی، کیویں کہی؟ تروڈے دا مطلب قریب ہو جا۔ تروڈے؟ تروڈے، الوا ڈئیے ڈی نونیے نی۔ نہ، نہ، نہیں۔ الوا ڈئیے ڈی نہ ہوندا، نہیں، نہیں، نہیں۔ اے مچھیرا ٹائپ۔ جی۔ ساڈے ویٹ۔ ساڈے ویٹ۔ اج واؤ ڈی ڈی ہو۔ اج واؤ ڈی ڈی ہو۔ یہ کیا ہے؟ یہ کیا ہے؟ ایہدا ہیگا کہ مین گٹر کیویں کھولنا اے۔ جیہڑا گٹر دا ہوندا نا، اوہ ہوندا۔ ایہہ جیہڑا ہوندا نا، ہوں۔ ایہہ نالی، نالی دا۔ جسم دا جیہڑا مخصوص ایریا، ہاں۔ اوتھے تھوڑی جھول ہوندی اے۔ ہوں۔ اوہ ڈھول والے نہیں کردے، ہوں۔ اوہ۔ مطلب تھوڑا جیہا وزن تسیں وی پاؤنا تے تھوڑا جیہا میں پاؤنا۔ ایہہ، ہوں۔ ہاں جی، ہاں جی۔ ایہنوں کہندے آ کیفیت درست کرنی۔ بھا جی، کدی چلدی بارش چ باہر نکلے ہو؟ ایہہ چلدی فائرنگ چ نکل آؤندا، بارش چ نہیں نکلدا۔ اوئے بھائی، جنی مرضی بارش پیندی ہووے، ایہہ ایداں دا وا، بارش وی اوتھوں ایں ہو جاندی اے۔ اوہ ساریاں نوں پتہ ای آ، سکردو والی سائیڈ تے گھر ای ساڈے انج آ۔ سکردو والی سائیڈ تے۔ اوہ موسم دا کر کے نہیں پایا، اوہ تاں تسیں تاں پایا، تہاڈی چھت تے لوک کوڑا سٹدے، آپ ای تھلے آ جاندا۔ اسیں پیار کرنے آں خالہ جی، ساڈے مینوں وی تیرے غصے چ نہا بہنا ای۔ اینا غصہ نہیں آؤندا۔ اچھا جی۔ فٹافٹ بندہ ہوندا میرا۔ اوہنے تے وصیت لکھی آ، مینوں نواؤنا نہیں جھاڑ کے۔ توں آرام نال بہنی، میں تاں اوہدے نال، آہ کنی سوہنی اے، مینوں اوہی دے دے۔ میں تینوں کیوں دینا؟ اوہ میں اپنے واسطے رکھی۔ میں میرے گھر دا کم کیہنے کرنا؟ میں ساریاں کڑیاں ویاہ دیواں، ہاں؟ ایتھے وی تاں ساڈے کھڑی آ۔ ایہنوں کہہ کہ انار جوس the glass ای لیا دیوے۔ کیوں، کی گل، دورہ پین لگا تینوں؟ ایڈا اناراں والا کھجیا توں کتے۔ ساری زندگی کنجرا بیر کھادے آ۔ اج تینوں انار چاہیدے آ۔ فنڈر لو۔ میں نہیں، توں آپ فنڈر آ۔ نہیں، پنگے نہ لے۔ توں مینوں نہیں جاندا۔ ایہہ کنا کالیا لا لیندی اے کر کے۔ اوتھوں نا 2 فٹ دی رسی لیاؤ۔ ہاں۔ مائی انج بنھ دو۔ ایہدے کول انج انج نہیں ہونا، فیر انج انج کرو۔ میں جنّا مرضی میریاں باہواں بنھ دیو، میں انج انج کروں گی۔ تسیں آؤ جانو اندر بیٹھ کے اسیں اپنے فیصلے کرنے آں تے ایہناں نوں میں ویکھ لاں گا۔ میں تہاڈے رشتے کسے چنگی جگہ تے کرنے آں۔ اوہ ساڈے تناں واسطے کلی صحیح آ۔ خالہ جی۔ دھی، جیوندی رہ، جیوندی رہ۔ ایہہ اوہ 45 نمبر والی آ۔ اوہ کیہڑی 45؟ ایہدے کول تے سم 52، 54 دی ہونی چاہیدی آ۔ آ کڑیے، توں صحیح ٹائم سر آ گئی آ۔ گڈی the timing اچھی اے۔ اچھا، توں ایہہ دس، بہت اچھی ٹائمنگ۔ اوہ میرا جوائی کتھے اے؟ جیم کہہ، کتھے؟ جوائی۔ ابا جی، تہانوں پتہ کڈا خوبصورت اے۔ ہائے ہائے، چن دا ٹوٹا۔ ہاں، چن دا ٹوٹا۔ میں دنیا دے سامنے نہیں لے کے آندی، نظر نہ لگ جائے۔ اچھا۔ اوہ نظر بھاویں لگے نہ لگے، اوہ تے لگدا وا۔ کیہڑا لگدا؟ ہیں؟ چنگا لگدا۔ ماشاءاللہ، تہاڈی جوڑی بڑی آ۔ میرے داماد نوں بلا۔ جانی۔ میرا داماد۔ میرا داماد۔ صدقے جاواں، صدقے۔ میرا چن دا ٹوٹا۔ میری جان۔ میری بلڈ پریشر دی گولی وچ رکھ لئی سی بیگ دے؟ تینوں پتہ وی ایہدے ول دیکھ کے میرا بلڈ پریشر کیویں ودھدا؟ جان، تسی بلڈ پریشر دے مریض ہو، نہ ٹینشن لیا کرو۔ میں لینی اے ٹینشن، میں لینی اے۔ کیوں لینی اے؟ ایہہ بندہ مینوں متھیوں دکھدا، ایہہ بندہ مینوں متھیوں دکھدا۔ ایویں مینوں توں کاہلی پا کے لیائی، حالانکہ میں ذہن بنایا سی میں تے چالیسویں تے جانا۔ جان، میرا ابا اے۔ وی تیرا ابا وا، میرا تاں نہیں نا ہے۔ ایہناں نے کڑی دے دیکھ نا دن رکھن ڈئے آ، ساڈے توں پچھے دسے بغیر۔ میری گل ایہنوں ساڈی حیا ای نہیں ہے۔ میری گل سنو، تہانوں پتہ اے میں ابے توں چوری تہاڈے نال ویاہ کیتا اے۔ پتہ سی نا؟ بس ٹھیک آ۔ تے وڈیاں وڈیاں چھڈنیاں، کوئی چھوٹی گل نہیں کرنی۔ نہ، میں تے اپنا بی پی نارمل رکھنا، بی پی۔ نارمل، نارمل، تینوں پتہ میرا کداں نارمل۔ ہاں۔ میرا چن دا ٹوٹا میرا۔ کون، کون؟ چن دے ٹوٹے ایداں دے ہوندے؟ کیوں بکواس کرن ڈیا؟ صرف تیرے منہ، صرف تیرے منہ۔ جی، جی، جی۔ او کاکا، توں ساڈا داماد آ۔ داماد آ تے جدوں کڑی دا تسی دن دیکھن واسطے آئے آ، رکھن واسطے آئے آ، تے تسی سانوں کیوں نہیں پچھیا، ہیں؟ ہن سارا کجھ کر کرا کے سانوں بلاؤن ڈئے او تسی۔ ایہہ چنگا لگدا بندہ ایداں؟ اسی اس گھر دے جوائی آں، او ساڈا اینا کو تے حق بندا وا۔ او کاکا، اگے لیٹ آیا اتوں چوڑ چوڑ، تینوں ایہہ نہیں پتہ توں لیٹ کنا ہویا؟ حیا نہیں کرن ڈیا ہیں۔ او تیری بھین نوں، او جوائیاں نال بدتمیزی۔ او تیری بھین نوں، جوائیاں نال بدتمیزی۔ او جوائیاں نال بدتمیزی۔ اسی اس گھر دے جوائی آں، ساڈے نال بدتمیزی، ساڈے نال بدتمیزی۔ ہاں۔ بی پی نارمل۔ ہو جاندا، ہو جاندا۔ ابا جی، معاف کر دینا مینوں۔ نہیں پتہ لگدا مینوں، نہیں۔ ایہہ منڈا تے تن کو سٹاں لا کے ٹھنڈا ہو جاندا وا۔ ایہنوں کڑی کاہدی دے تی اے؟ دماغ خراب ہو جاندا، دماغ۔ ہاں۔ کوئی گل نہیں بیٹا، کوئی گل نہیں۔ نہیں، تہانوں وی تاں چاہیدا سی نا ابا جی، تہانوں چاہیدا سیگا، تہاڈا حق بندا سیگا۔ تسی کم سے کم سانوں پچھدے تاں سہی۔ تسی سانوں چھڈ کے سارا کجھ کرن ڈئے او۔ وی اسی اس گھر دے جوائی آں، ساڈا اینا وی حق نہیں ہیگا، ساڈا اینا وی حق نہیں، ساڈا اینا وی حق نہیں۔ اسی اس گھر دے جوائی آں، ساڈا اینا وی نہیں بندا ساڈا، ساڈا اینا وی نہیں بندا۔ جان۔ بی پی ہائی ہو جاندے نا۔ بلڈ پریشر دا رولا بھائی، بلڈ پریشر ودھ جاندا میرا۔ مینوں نئیں پتا لگدا، کڑی دا بھلا ہووے جیہڑا میرا بلڈ پریشر فوری پورا کردی اے۔ آ کڑی دے کول جا کے ٹھنڈا ہو جاندا۔ کوئی گل نئیں کاکا۔ کوئی گل نئیں، کوئی گل نئیں۔ میرے واسطے بڑی خوشی آ۔ گل ایہہ آ کہ تسیں کوئی گل نئیں، اوہ جیہڑی کڑی بچی آ، اوہ ساڈی دھی بھین آ۔ ہاں جی، جی، جی۔ اسیں اوہدے ویاہ تے آئے آں، اسیں اپنی بچی سمجھ کے آئے آں۔ جی، جی۔ تہانوں جے اس گھر دے وچ اس بچی واسطے کسے شے دی لوڑ ہووے، تسیں بلا جھجھک مینوں کہنا۔ او نئیں، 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 کوئی لوڑ نئیں، کوئی لوڑ نئیں۔ کوئی لوڑ نئیں؟ اوہ اسیں پچھن ڈئے آں، کہندا کوئی لوڑ نئیں۔ اوئے اسیں اس گھر دے جوائی آں، ساڈے کول کوئی لوڑ نئیں؟ اسیں ایہناں سمجھ کر کے آئے آں۔ ایتھے لوڑ ای کوئی نئیں، سانوں اوتھے ای رہنا۔ سانوں بلایا کیوں آ؟ اوہنے بچی واسطے کوئی شے ساڈے کول لینی نئیں۔ سانوں کنجر کراؤن آیا ایتھے۔ اچھا، توں اس طرح کر، لکھ روپیہ دے دے، لکھ روپیہ دے دے۔ نئیں جان۔ لکھ روپیہ دے دے۔ لکھ روپیہ؟ آہو۔ او جوائیاں کول پیسے منگدا تیری بھین۔ او جوائیاں کول پیسے، او جوائیاں کول پیسے، او جوائیاں کول پیسے منگن ڈیا۔ اوئے میں مر گیا، اوئے میں مر گیا۔ اک تے ایہدی ساری دی جپھی والی گراری ٹٹی آ۔ اتلے بلڈ پریشر دا رولا، تھلے والا تاں آپی تھلے چلے جاندا۔ دوویں بی پی ودھ۔ او بھائی معاف کر دینا، دماغی پرابلم بن گئی۔ ہاں۔ اک منٹ وی پرے ہووے تے میرا دل کردا میں کھا جاواں ساریاں نوں۔ آہ دیکھو کیویں نرم کیتا پیا عرش۔ ہاں، بس ایزی اے۔ کوئی گل نئیں۔ ہن اسیں اینا صبر کر کے آ جو گئے، گل تاں رہندی کوئی نئیں۔ جی، جی۔ وی تسیں ہن دسو وی پکایا کی آ؟ اسیں چھوٹا گوشت پکایا۔ چھوٹا گوشت؟ او جوائی تہاڈا لاہوروں آیا، تسیں کھوتا پکاؤ، تسیں چھوٹا گوشت پکاؤ، تسیں چھوٹا گوشت پکاؤ، تسیں چھوٹا گوشت پکاؤندے۔ او جوائی لاہوروں آیا تہاڈا، تہانوں نئیں پتا؟ تہاڈا حق نئیں سی بندا؟ او بھائی، کھوتا ای پکایا۔ او تیری بھین نوں، جوائیاں واسطے کھوتا پکاؤندا؟ جوائیاں واسطے کھوتا؟ جوائیاں واسطے کھوتا؟ او تیری بھین نوں، جوائیاں واسطے کھوتا؟ جو مرضی پکا لا، جو مرضی پکا لا۔ ساڈا کی، اسیں تے کھا ای لینا، جو مرضی پکا لا۔ آ بھاجی، کھوتا بادشاہ پکایا وا، باقی سامان تے لاہ تا سی اوہدا۔ جو مرضی پکا، چنگا کیتا۔ او چنگا ہو گیا توں آ گیا، کسے کھوتی دی آ بچیا۔ اوئے کھوتی، اوئے کھوتی، کھوتی دا بچہ ایڈا ہوندا، او کھوتی دا بچہ، او توں دھی کھوتی دا بچہ دتی۔ چلو بھائی، لما پے، لما پے، لما پے، لما پے، لما پے، توں وی پے، توں وی۔ نال ہو، نال ہو، نال ہو۔ گندے کم، گندے کم، گندے کم۔ جو مرضی کرو، جو مرضی کرو۔ فوری تھلے جاندا، فوری تھلے جاندا۔ آ جاؤ، آ جاؤ۔ بی پی فوری تھلے جاندا۔ بیٹھو، بیٹھو، میں تہانوں دماغ خراب، ہاں۔ اوئے فوری تھلے جاندا۔ ابا جی کی ایداں نہ کر۔ میں پر